بھائی جان، کہ ضداں نال پریتاں پلدیاں نہیں۔ آفتاب بھرا، ضداں نال پریتاں پلدیاں نہیں، کجھ پیار اچ ڈلن دا ول سکھ۔ کہ ضداں نال پریتاں پلدیاں نہیں، کجھ پیار اچ ڈلن دا ول سکھ۔ ہوندی تاں اے عشق دی سنت ادا، پچھوں سنگت دے رلن دا ول سکھ۔ اور دکھ اندرے اندرے مار کے واصف، دکھ اندرے اندرے مار کے واصف، تکلیفاں بھلن دا ول سکھ۔ مڑ یوسف وانگوں اٹیاں بھا بازار اچ تلن دا ول سکھ۔ ہن تہاڈی تالیاں دی گونج اچ تشریف لیاندے ہن ساڈے دور توں آئے ہوئے ساڈے مہمان شاعر جناب مہر محمد اقبال پنوں صاحب۔ آؤ جناب مہر محمد اقبال حیدر صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تمام دوستاں نوں السلام علیکم۔ اور میں بے حد ممنون ہاں، مشکور ہاں بزم ندیم اور طاہر طویلہ دا کہ تساں ساڈے جیہے بندہ ناچیز نوں اپنی محفل وچ شامل ہون دا موقع دیندے ہو جی۔ ٹائم نہایت شارٹ ہے، کوشش کرساں تہاڈے معیار تے پورا اترن دی۔ جناب ندیم صاحب، اجازت۔ بھئی اکھیں نوٹ کے کملیا رکھیا کر ایمان حسین دے ناں تے۔ جناب لطیف شہدائی صاحب، اکھیں نوٹ کے کملیا رکھیا کر ایمان حسین دے ناں تے۔ ہو ویندی اے کافر مومن دی پہچان حسین دے ناں تے۔ اور ہک میں نہیں پنوں بلدے ہن کئی خان حسین دے ناں تے۔ اوئے پوی دیونی کملیا دے چھوڑیں اے جان حسین دے ناں تے۔ اور جناب قمر عباس زمن صاحب، بھئی حجاں، روزے، فرض نمازاں پڑھ کے کہیں دا حق نہ کھاویں۔ حجاں، روزے، فرض نمازاں پڑھ کے کہیں دا حق نہ کھاویں۔ نیتاں جیکر ٹھیک نہ ہوون، مکدی نہیں اعمال تے چھڈ دے۔ اے کی آہدا ہے، او کی آہدا ہے، سوچ کے ویلا ضائع کر نہیں۔ پنوں چنگا رہسیں جیکر، ہر نوں ہر دے حال تے چھڈ دے۔ کیا بات ہے۔ اور تیرے پاسے پھیریاں سوچاں۔ واہ جی واہ۔ جناب ندیم صاحب، تیرے پاسے پھیریاں سوچاں، ہاسے یار گھنیریاں سوچاں۔ واہ بھائی واہ۔ تیرے پاسے پھیریاں سوچاں، ہاسے یار گھنیریاں سوچاں، ہک دوجے دے نال نہ رلیاں، تیریاں تے کجھ میریاں سوچاں۔ واہ واہ جی۔ واہ بھائی واہ، کیا بات۔ حکم ہے جناب میرے قابل احترام کامران بھائی دا، اک نظم ہے میری مزدور دی دھی۔ گل سن وے پردیسی راہیا۔ اک مزدور دی دھی کول کسے پچھیا کہ تیرا دل نہیں آہدا بھئی تیرے کوٹھیاں ہوون، بنگلے ہوون، شالی باغ ہوون؟ اس ٹھڈا ساہ بھر کے لفظاں چ بیان کیتا۔ بھئی گل سن وے پردیسی راہیا، یا تاں میتھوں پچھنا ناہیا۔ گل سن وے پردیسی راہیا، یا تاں میتھوں پچھنا ناہیا، تولا ہے یا ماسا کی اے، میں نہ جاناں ہاسا کی اے۔ واہ بھائی واہ۔ اونج تے سارا شہر اساڈا، گھر ہے نہ گھر بار اساڈا۔ واٹس ایپ یا ٹک ٹاک we کوئی نہیں، کہیں شے دا مینوں شوق وی کوئی نہیں۔ تیں کیوں پچھیا حیرت مند ہاں، اوئے میں تاں اج وی غیرت مند ہاں۔ بکھ توں چورو چور دی دھی ہاں، پنوں میں مزدور دی دھی ہاں۔ کیا بات ہے بھائی۔ اور جناب واصف صاحب، اس دل وچ لا کے پیار دا بوٹا اساں وت نہ پٹیا توں ایں۔ اس دل وچ لا کے پیار دا بوٹا اساں وت نہ پٹیا توں ایں۔ ساڈا جے تئیں وس آ سک دا پانی، جیندے پاسے جھٹیا توں ایں۔ 24 گھنٹے جس دے ناں دا کلمہ، اوئے اساں پنوں رٹیا توں ایں۔ کیویں اج میں کہیں نوں دے چھوڑاں، میری عمر دا کھٹیا توں ایں۔ اور مک ویسی بے شک روندیاں زندگی، ول سیوݨ جوگا چھوڑو۔ بھائی آفتاب صاحب۔ مک ویسی بے شک روندیاں زندگی، ول سیوݨ جوگا چھوڑو۔ ناسے کرنا پیار تے گڈھنے سانگے، من کھیوݨ جوگا چھوڑو۔ تے نپو بانہہ نہیں پنوں دشمن دی، اوئے پھٹ سیوݨ جوگا چھوڑو۔ رل وسدے نے تاں ملک دے وچ، کجھ جیوݨ جوگا چھوڑو۔ اور اک نظم دے چند اشعار تہاڈی نظر۔ اچھا جی۔ کوئی ویکھ کے سانوں خوش ہوندا ہے، کوئی ویکھ کے سانوں رنج ہوندا ہے۔ اساں دھوتے چٹے نہیں کیتے، بندے سن سمجھیندے نے کنج ہوندا ہے۔ اوئے پرواہ نہ کر اس دنیا دی، ہتھ پنوں میرے ہتھ اچ دے۔ توں اج تئیں پیار دا ناں سنیا ہے، تینوں کر کے دسیے انج ہوندا ہے۔ اور اک نظم دے چند اشعار تہاڈی نظر۔ اک دیوانے دی حسرت ہے۔ او آہدا ہے کہ میرا دلبر آ انج وانگوں مل، میرا دلبر آ انج وانگوں مل، جیویں دیگر آ کے بیلے وچ کہیں رانجھے نوں آ ہیر ملے، میرے خواباں نوں تعبیر ملے۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے۔ میرا دلبر آ انج وانگوں مل، جیویں دیگر آ کے بیلے وچ کہیں رانجھے نوں آ ہیر ملے، میرے خواباں نوں تعبیر ملے۔ میرا دلبر آ انج وانگوں مل، جیویں لیلیٰ مجنوں ملدے رہے، نہیں جگ دی وت پرواہ کیتی، ہک بئے دے نال وفا کیتی۔ میرا دلبر آ انج وانگوں مل، جیویں اکثر یار پہاڑاں تے اے مست نظارے ملدے ہن، چن نال ستارے ملدے ہن۔ اور میرا دلبر آ انج وانگوں مل، میرا دلبر آ انج وانگوں مل، جیویں اکثر یار۔ تے میں واصف صاحب، آخری شعر سر۔ میں رکھدا تیری یاداں دے ڈیوے پنج پنج بال نماشی۔ بھائی ناصر صاحب، میں رکھدا تیری یاداں دے ڈیوے پنج پنج بال نماشی، تینوں سمجھ کے کول کریندا ہاں گلاں اپنے نال نماشی۔ تے دینہہ اوکھا سوکھا لنگھ ویندا ہے، انج ہوندا ہے حال نماشی، جیویں پنوں پھٹ کے روندے ہن ماواں توں بال نماشی۔